ڈیری اسناباد والیو جامعہ مسجد عثمانیہ وچان والیو لیکن جدا ذکر میں چھیڑن لگاوا او عام مومن نہیں ہوتے مومنہ دا بھی سردار ہے او مدینے دا مومنے تیرے میرے رسول دا دوترے علی دا بچڑے فاطمہ دا جگر پارے حسن دا ویرے زینب دا لالاوے اے سنیاں دا پیرے ادانا حسین شبیرے مدینے تو چلے مکی آئے مکے تو چلے کربلا آئے لگا دیتی دکان سجا دیتا بازار قدرت دی آواز آئی حسین مال ویچیں گا جی میرے ربا میں ویچاں گا اے حسین میں تیرے بچے لے لوانگا تیرے گھر دیاں بیبیاں نو قیدی بنا دیوانگا عرض کی تھی میرے ربا تو منگدا جاویں حسین دیتا جاوے گا میرے ربا تو منگدا جاویں تے حسین دینا جاوے گا آئے آئے حسین سب کچھ قربان کر کے بھی کہے گا الحمدللہ ہے رب العالمین او یارو ہر کوئی انج وپار کریں دا تے شاہ بھی وپار نو گیا 7ویں تو لے کے 10ویں تی کر شاہ مال وچنداریا تے 10ویں شام حساب چکیتا ایک قرآن منافع پیا عرض کی تھی میرے ربا پرواہ نہیں جویں تو راضی ایویں میں راضی انصاف نال دسیو اے ڈھیری والیو آج ایک مرلے تے گھر یا دو تے ہر بندے نو اپنا گراں چنگا لگ داوے محلہ چنگا لگ داوے اے سجنوں اے گھر بھی عام گھر نہیں ہے مدینے جیا گھر ہے یزید بیمان تخت نشین ہویا میرے امام نو کہندے حسین میری بیعت کر لو میرے امام نے کہا یزید بیعت تے نہیں ہو سکتی فرمایا بیعت نہیں کرو گے گھر لٹ جائے گا بچے کٹ جان گے پریشانی آ جائے گی فرمایا جنا گلہ کلو تسی مینو پہ ڈران دیو اے گلہ تے بچپنے چ نانے مصطفیٰ گود چ بٹھا کے دستے ہوں دے میں ڈرن والا یہ باتیں مجھے نہ بتاؤ اے سجنوں زندگی دی شام ایسی آ گئی جڑے حاجی گئے ہو او دل دیاں تاراں ذرا مدینے وال جوڑے ہو ایک شام ایسی آ گئی میرے نبی دے نواسے نے عشاء دی نماز مسجد نبی وچ ادا فرمائی او مسجد آج بھی کوئی بندے مومن چلا جائے نماز ایک پڑھے اللہ کہندے میں 50,000 نمازاں دا ثواب دینا رسول اللہ کی وہ مسجد نبی جی عشاء دی نماز پڑھی فارغ ہوئے آواز دیتی اکبر جی بابا قاسم جی چاچا عباس جی میرے ویر فرمایا میرے گھر والیو تیاری کر لو معلوم انج پیا ہوندے اج نانے دے شہر وچ آخری رات آ گئی ہے میرے امام اپنے نانے دے دربار تے حاضر ہوئے پیاری ابو بکر سونے عمر فاروق دیاں قبراں تے سلام پڑھیا پھر اپنے نانے دی تربت دے سامنے آ گئے تے عرض کر دینے سلام میں جد امجد اے میرا منہ چومنے والے مجھے
دوشے نبوت پر بٹھا کر گھومنے والے، ذرا نظریں اٹھا کر دیکھ یہ کس کا نور عین آیا، میرے نانا تیرے در پہ تیرا پیارا حسین آیا۔ تے ہاتھ جوڑ امام نے عرض کی تھی تیرا پیارا حسین ذیشان چلیا، تیری مہر نبوت تے بین والا چڑھ کے نیزے تے پڑھن قرآن چلیا۔ تے ویکھ زینب سکینہ تے شاربانو اتی اکبر عباس جوان چلیا، اساں پھر مسافراں آمنا نہیں، تینڈے دین تو ہون قربان چلیا۔ اپنے نانے دی تربت نل جفی ماری، بچپن دا پیار یاد آ گیا۔ اے نانا جی ویکھو نا کون حسین آئے، او حسین آئے جدے سر نو درد ہوئے بے قرار ہو جاؤ۔ اے نانا جی او حسین آئے جنوں عید تے کپڑیاں دی ضرورت پوے، نانا جنت وچوں جوڑے منگوا دے وہ۔ او حسین آئے، اے سنیو ذرا جملہ سنیو تے ملوی پاویو۔ او حسین آئے جڑے رسول اللہ دیاں موڈیاں تے سوار ہو گیا، میرے کریم نبی لے کے جا رہے نے، اگو سیدنا صدیق اکبر نے کیا واہ حسین کتنی چنگی سواری ملیا، میرے نبی نے کیا ابو بکر سواری بھی چنگی ہے تے اتے بین والا سوار بھی چنگا۔ اکچار یا اللہ انج پہ عجاب دے جویں رسول اللہ نے اپنی دھی دے پتر دے سر تے ہاتھ رکھیا تے فرمایا لے بچیا تینوں کراں حوالے رب دے، تے شالا صابر تھی میں آخری ویلے تو سجدہ کری پھر قیامت توڑی جیویں، تے جے کر باپ علی تیرا ہوندہ یا بھائی حسن اج تیرا، تیرے نالو کربل جان دے تے کر دے خوب نکھیڑا، پر نہ بھائی نہ ابا تیرا تے صابر شاکر رہنا، جو جو ظلم یزیدی کرے سنے تے نال صبر دے سینا۔ میرے امام روزے تو بار آئے ویکھے آتے 6 سال دی معصوم سکینہ کریم نبی دے روزے دیاں جالیاں نو پکڑ کے پئی روندیے تے کہندی کی پئیے یارو پکڑ کے جالی روزے والی، تے کیتی عرض سکینہ کملی والیا چھٹ چلی ساڑے کولوں اج تیرا شہر مدینہ، اج مدینہ پاک دے درختاں دے پتے بھی مرجا گئے نے، رسول اللہ دے گنبد خضرا دے کبوتر بھی اداس نے، فرمایا آقا مدینہ نہ چھوڑو، اتھے رو گے امن پاؤ گے،
فرمایا مدینے والیو تھوڑی ہمدردی دا شکریہ، لیکن ایک پاسے نانے دا مدینہ وے، دوجے پاسے نانے دا دین ہے، ایک مدینہ ہے دوجا دین ہے۔ فرمایا حسین فیصلہ کے کیتا نے، آپ فرمانے نے بس مجھے جانا پڑے گا خدمت اسلام کی خاطری، محبت نال کہہ دیو سبحان اللہ، بس مجھے جانا پڑے گا خدمت قرآن کی خاطری، اور نہیں جاتا تو پھر حیدر کے گھر کی آن جاتی ہے، تمہارا دین میری غیرت ایمان جاتی ہے، اور میں چاہتا ہوں کہ دنیا میں وفا کا نام رہ جائے، میرا کچھ نہ رہے لیکن خدا کا نام رہ جائے۔ ایک کون حسین چلے آوے، اوہ ڈھیری حسن آباد والیو جنہیں دشت بلا کو عرش کا زینہ بنا دیا، ارے جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا، اور ہر ذرے کو نجف کا نگینہ بنا دیا، ارے واہ حسین تو نے مرنے کو جینا بنا دیا۔